میرا اج دا پیغام کجھ دوستاں دے نام اے، جتھے بیلی دکھ سکھ دے ساتھی ہوندے نیں، اوتھے بیلی لالچی اور مطلبی وی تے ہوندے نیں۔ اج کل دے اس دور دے وچ انج دے بیلیاں، رشتے داراں دی تعداد دے وچ بہت زیادہ اضافہ ہو رہیا اے، جنہاں نوں چلنا تسیں سکھاؤندے او، جنہاں نوں بولنا تسیں سکھاؤندے او، جنہاں دا تعارف تسیں کراؤندے او، جنہاں دا تعلق تسیں بنواؤندے او۔ اور اک دن ایہو لوک تہاڈے کرائے ہوئے تعارف نوں، تہاڈے بنوائے ہوئے تعلق نوں بھل کے تہانوں ای نیواں وہان دی کوشش کر رہے ہوندے نیں اوہناں لوکاں اگے جنہاں نال تسیں ایہناں دا تعلق بنوایا۔ کیا ایہہ نسلی، اصلی، خاندانی ظرف رکھن والے لوکاں دا کم ہو سکدا اے؟ نہیں ہو سکدا۔ ایہہ نقلی نیں، بے نسلے نیں، کم ظرف نیں، منافقت دے نال بھرے ہوئے لوک نیں۔ ایہناں لوکاں توں بچو، ایہہ کسے دا فائدہ نہیں کروا سکدے۔ جدوں ایہناں دا ہتھ پوے گا، ایہہ نقصان ہی کرن گے۔ ایہناں نوں چھڈو، ایہہ جو بیجن گے، اوہو وڈھن گے۔ اللہ تعالیٰ مینوں اور تہانوں انج دے رشتیاں کولوں محفوظ رکھے۔